او جی، ہن بھائی کلہاڑی باہر کڈھن لگے۔ اچھا، ایہدے نال ہن ٹھنڈی ہو گئی؟ ہارڈ ہو رہی اے جی ایہہ۔ ہارڈ۔ آہ بچہ لے کے آیا پٹھے وڈھن دے داتی، تے ہن اوہ بھائی جعفر جیہڑے اوہ دندے کڈھ رہے۔ آہ دیکھو۔ آہ بھائی دیکھو، اوپر ہتھ دے ہن نمک بن کے آیا، میں تاں حیران ہو گیا سن کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تے welcome to, جی آیاں نوں۔ امید کردا میرے بھین بھائی سب ٹھیک ہون گے۔ الحمدللہ میں بہت ہی زیادہ ٹھیک ہاں اج کل۔ ہاں جی، دیکھدے ہو۔ میں دیکھیا کہ ساڈے دروازے تے کوئی موٹر سائیکل تے کھڑا T T T T کر رہیا، ٹی ٹی کر رہیا، تے نہیں، اوہ نال دے سی۔ تے میں فیر اندر آ گیا، دھپ بہت تیز اے باہر۔ تے جی میں ہن اپنا کم شم کر لواں، باقی جیہڑا رہندا۔ او تیرا بیڑا، لے، وجہ ہی ٹوٹ گیا ساڈا۔ اوئے ہوئے ہوئے۔ لے جی، وجہ ٹوٹ گیا ہن۔ دیکھو، کلہاڑی دا ڈنڈا توڑ دتا وا۔ ہن جیہڑی کلہاڑی اے، اوہ لکڑی دے وچ پھس گئی۔ ہن ہتھوڑی دے نال باہر کڈھنی اے، کیونکہ ہتھ نال تے ہونی نہیں۔ آہ دیکھو، نکلے۔ تھوڑا زور مار لیا کرو۔ زور کی ماریا ویسے، بس وجہ ایتھوں پہلے ہی ترکیا ہویا تھوڑا جیہا۔ اک تسی اگے توڑ لیا وا، ہن ڈنڈا اے، ہن دوسرا فیر توڑ لیا۔ چلو۔ ہن نا مضبوط والا پوائیو تے زور تھوڑا گھٹ لائیے تاکہ ٹٹے نہ۔ بند کر۔ السلام علیکم سر، کی حال چال نیں؟ سر، سودا دے دیو اک برتن دھون والا صابن لانگ بار، برتن دھون والا صابن لانگ بار، دو کچیاں، دو صوفے، 2 کلو چینی وغیرہ وغیرہ سب کچھ تول دیو۔ لو جی، سامان آپاں لے لیا، اک، دو، تن، چار، پنج، چھ، چھ چیزاں لے لیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گھر پہنچ گئے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ بیگم صاحب، ایہہ کی دھپ دے وچ ہی لگ گئیاں جھاڑو شاڑو فیر اتنی گرمی چ؟ شام نوں فیر ہنیرا ہو جاندا وا تے رات دی ہانڈی روٹی وی کرنی ہوندی اے۔ اچھا جی، ہانڈی روٹی ایڈی لمی ہو گئی کہ توں کرنی ہوندی اے؟ اچھا جی، ہنیرا ہو جاندا وا، فیر ہنیرے وچ ہتھ ساڑدی آں، لکڑیاں دھوئیں۔ تیری تے ویسے اخیر ہو جاندی ہونی اے۔ ہور۔ لو جی، کلہاڑی اسی چک لئی۔ بیگم، کوئی شاپر ہی دے دے، کوئی تھیلا تھولا دے دے، ایہدے میں پا لواں کہ جیب وچ پا کے لے جاواں؟ جیب وچ پا۔ میں جیب وچ لے کے پا جاواں، رستے چ جیب وی پھڑ بیٹھاں تے کلہاڑی وی گرا آواں۔ شاباش تیرے، جلدی کر جلدی۔ سرکار جی، شاپر۔ ایہہ شاپر پھٹ نہ جاؤ کلہاڑی نال۔ نہیں پھٹدا۔ چل دے۔ ایداں کرو، ایہدے چ لپیٹ لو، لپیٹ کے فیر پاؤں گا نا جیب چ، فیر ڈگ۔ او بس کر، ایڈی کلہاڑی چھوٹی جیہی جیب اے وا، تینوں نہ پا لواں جیب وچ۔ جی لے، ہن اسی نکل پئے آں، رستے چ اللہ کرے کہ سانوں کوئی جیہڑا لوہار اے نا، اوہ مل جائے، کیونکہ پہلے اک واری گیا، اودوں وی نہیں ملیا سی۔ لو جی، میں لوہار دی دکان تے بھائی دے پہنچ گیا، اوہ تاں گھرے ہے نہیں سی۔ فیر میں اوہناں دے گھر دے بچے کسے کولوں کہہ کے نمبر منگوایا، اوہناں دا فون کیتا، فون کر کے کہندا، بھائی میں شیو کروا رہیا، شیو کروا کے میں آیا، نیانے اگر دکان کھول دیندے نا، تسی اوتھے بیٹھ کے ویٹ کرو۔ تے میں نیانیاں نوں کہیا مینوں کرسی دے دیو، تے میں اوہناں دی دکان تے بیٹھاں تے ایتھے اوہناں دا ویٹ کردا، اونی دیر تک اوہ آ جاندے نیں، فیر اسی اپنا کم کراندے آں۔ نیانا دیکھو، نیانا میرے کول آ گیا، نیانا کول آ گیا تے کہندے، ایہہ کی کر رہے انکل، ہیں؟ ہیں پت؟ کی ناں تیرا؟ ہیں؟ کوئی ناں نہیں؟ کہندا میرا کوئی ناں نہیں۔ آہ اوہناں دے باہروں دے اوزار، ایہہ آ تیسا، ایہہ آری، اوہ لکڑی بریک کرن والی، ایہہ بنائی اوہناں نے اگ جلاون والی۔ اک آہ چکا جیہا لگیا ہویا۔ ماحول تسی دیکھو۔ لے، آہ فیر آ گیا جی۔ ہیں؟ کیوں آیا؟ ہیں؟ کی دیکھنا؟ بینٹے کھیل لے۔ ہیں؟ اک مینوں دے دے، اک بینٹا مینوں دے دے، اک مینوں دے دے، دے دے، دے دے، دے دے، دے دے، دے دے۔ ماں ٹھر جاوے، ماں ٹھر جاوے، میرے دل دا کبوتر اے۔ پٹی مار دے، پٹکی مار، پٹی مار، او تیری خیر۔ اوہنوں اپنے حساب دا پتہ ہوندا، میں اس طریقے نال۔ ہاں۔ ایہہ ہے کیہڑی چیز دا؟ ایہہ کنو دا جی، کنو۔ کنو دا۔ ایہہ کنو تے ویسے مضبوط ہوندا۔ میں تہانوں ایہہ گل کر رہیا، اک چھوٹی جیہی ویڈیو دیکھی اے میں۔ اچھا۔ یوٹیوب تے۔ اچھا۔ اوہتے کم سے کم 19 ملین ویوز آ۔ کاہدی سی ویڈیو؟ ویڈیو صرف اک فرما بنا رہیا سلور دے نا، مثلاً پگھلا کے۔ ہاں، ہاں۔ فرمے بناؤندا، مثلاً کہ تسی کداں کہہ سکدے آ کہ فرمے بنا کے گراری۔ اچھا، اچھا، اچھا۔ یا تسی چابی، ہاں، وغیرہ وغیرہ اوہ بنا رہیا سی۔ اوہتے اتنے ویوز، صرف 5 منٹ دی ویڈیو۔ بندہ کروڑاں روپے کما رہیا۔ ایسے طرح ای اے۔ صرف اوہ فرمے جان کے بنا رہیا۔ ہاں۔ اوہدے فرمے ضائع نہیں جان رہیا۔ اوہ وی اک دن میں وی سوچیا یار۔ لو جی، دستہ بھائی نے تیار کر دتا، چھل رہے ایہنوں، بریک کر رہے، بریک کر کے فیر ایہنوں پاون گے۔ تے ایہہ اتوں کی ایہہ لاہ رہے او جیہڑا موٹا موٹا؟ ہاں، بالکل ایہہ لاہ رہے آں جی ایہہ۔ پورے پورے دستے حساب نال بناواں گے جی اسی۔ ہاں، ایہہ میں سویرے ٹپا ماریا۔ ہاں جی۔ تے ٹپا ماریا سویرے لکڑ نوں، ہاں جی۔ تے اوہ میں اپر کیتی تے اوہ ٹٹ گئی ویسے ای۔ کوئی کچا دستہ سیگا، آپاں جیہڑا پا رہے آں، سب توں چنگا دستہ اور قیمتی اے ایہہ کنو۔ زبردست ہو۔ تے انشاءاللہ ایہہ بہت زیادہ ساڈے پنجابی لباس چ کنو ای کہیا جاندا نا، کوئی تسی پتہ نہیں کنو نوں کی کہندے، کنو مالٹا۔ مالٹا وغیرہ تسی کہہ سکدے او، مسمی کہہ لو، ہاں۔ اکو چیز اے۔ دستہ اوہدا بھائی جان نوں پا کے دے رہے آں اسی انشاءاللہ، ساڈی گارنٹی وی اے۔ بھاویں لوہے چ ماری جاوے، انشاءاللہ ایہہ ٹٹے گا نہیں۔ بڑی مہربانی اے، تہاڈی محبت اے، تہاڈا اخلاق اے، سلوک اے۔ لو جی، بھٹھی نوں پہلی اگ لا لئی، اگ لا کے فیر کلہاڑی گرم کرن گے تے فیر ایہنوں تیز کرن گے۔ اوہ چکا اودھروں چلا رہے نیں تے ایدھر ہوا لگے گی، فیر چلے گی۔ لو جی، میں کہیا میں چلانا ایہناں نوں، تے تسی کلہاڑی نوں دیکھو۔ دیکھو میں صحیح چلا رہیا؟ ہاں جی، صحیح چلا رہیا بھائی جان۔ لے جی، بڑا ای مزہ آ رہیا۔ ہلکی ہیگی، اینج لگا جیویں گریس لگی اے۔ ایہدے نال کی ہوئے گا؟ ایہدا پیر کھل رہیا ہن۔ اچھا، جیہڑا ایہہ دستہ جیہدے چ پائی دا، اوہ کھل جائے گا؟ ہاں، اوہ دستہ پتلا بنانا سی نا پہلاں۔ اچھا، ہن کھل جائے گا تے دستہ موٹا بنیا اگوں، تاکہ کلہاڑی دا دستہ ٹٹے نہ، اس واسطے اوہ ڈنڈی جیہی پا کے اوہ گول کر رہے نیں، نالے اوہ کھول رہے نیں تھوڑا جیہا۔ بھائی ہوراں نوں سٹ لگ گئی دستے تے ماردے ہویاں۔ تسی ہن 1 منٹ، چیز نہیں ہیگی؟ سنی پلاس یا کوئی لا لو تے۔ سگریٹ لاؤ فیر جی لاؤنی اے۔ اچھا، چلو میں لانا۔ سگریٹ لاؤ۔ اوئے ہوئے، دکھایا جی۔ اوئے ہوئے، بھائی نوں کلہاڑی، واہ بھائی، بھائی جعفر نوں لگ گئی۔ اللہ خیر کرے۔ لو پیو تسی نال ایہنوں لاؤ۔ بھائی دے کلہاڑی لگ گئی نا ہتھ تے، تے میں کہیا کوئی کپڑا گلا کر کے نا ٹاکے جیہی تے اوہ اتے انگوٹھے دے بنھ لو تاکہ خون رک جاؤ تے نالے زخم جیہڑا اوہ ودھے گا نہیں، جلدی ٹھیک ہو جاؤ گا۔ ہن بھائی گئے نیں ٹاکی بنھن واسطے تے انگوٹھے تے۔ آ بھائی دیکھو، اپر ہتھ دے ہن نمک بنھ کے آیا، میں تاں حیران ہو گیا سن کے۔ دھاگا لے کے جاؤ۔ او جی، ہن بھائی کلہاڑی باہر کڈھن لگے۔ اچھا، ایہدے نال ہن ٹھنڈی ہو گئی؟ ہارڈ ہو رہی اے جی ایہہ۔ ہارڈ ہو رہی اے۔ ایہنوں جے اسی ماڑی لکڑ چ مارو گے نا، ہاں۔ ایہہ اس طریقے نال مڑے گی نہیں اگے، اچھا۔ خراب نہیں ہوئے گی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، اس لئی فیر ایہنوں تھوڑا ہارڈ کیتا جاندا۔ صحیح اے۔ اگر ایہنوں ماریا جاوے۔ یعنی کہ جیہڑی لکڑ دے وچ اسی ایہنوں ماراں گے، ایہہ اگوں ونگی نہیں ہوئے گی۔ ونگی نہیں ہوئے گی، کیونکہ ایہدا پان لاؤن دا ایہی حل اے، اچھا، اچھا۔ مشن مقصد آ کہ ایہنوں اگوں خراب نہیں ہوئے گی، بس کوئی چیز نوں مسئلہ مسائل نہیں بنے۔ جس طرح ہن تھلے کوئی اٹ آ جاندی اے، کوئی چیز وی اگر کٹ دینا۔ کٹ دینا، صحیح۔ اس طریقے نال اسی تہانوں دستہ پا کے دے دیندے، تسی فیر جاندے کوئی چیز تے ماردے، ٹٹ جانا سی یا مڑ جانا سی۔ ہاں، تے کٹائی نہیں کرنی سیگی۔ کٹائی نہیں کرنی۔ تے ہن ایہناں نال لاؤن نال ایہہ ہوؤگا کہ ایہہ ہن کتے بھاویں اٹ چ مارو، بھاویں پتھر چ مارو۔ ہاں۔ ایہہ مڑے گا نہیں، نہ ٹٹے گا۔ صحیح ہو گیا۔ ایہدا بناؤن دا ایہی مشن آ ساڈا۔ جی سر، بڑی مہربانی، تسی سانوں اینی محنت نال بنا کے دے رہے او۔ نہیں، نہیں، تہاڈا احسان یاد رکھاں گے۔ لو جی، ہن لکڑی جیہڑی نا بھائی ہوری بریک کر رہے نیں، پلین کر رہے نیں تاکہ ہتھاں تے نہ لگے دستہ۔ جے پلین نہ کردے تے فیر ہتھاں تے ایہنے چھالے پا دینے سی، تے فیر ہتھ پھڑ کے بیٹھے رہنا سی۔ اچھا، ایہہ ہن ایدھر پے گئی، کدھر لے کے جانی؟ ایدھر لے کے جائیں گے پورا جی، کیونکہ جی ایہدی سائیڈ اک کھلی ہوندی اے کہاڑی دی، ہاں، ہاں۔ اک تھوڑی تنگ ہوندی اے۔ اچھا۔ اس لئی فیر اسیں تھوڑا جیہا ایدھر سائیڈ تے بھر رکھیا ہوندا۔ اچھا، ایدھروں موڑ۔ رستہ نکلے نا۔ صحیح ہو۔ کہاڑی نکلے نا باہر۔ صحیح ہو۔ اس لئی اسیں تھوڑا جیہا بھر رکھی دا۔ صحیح ہو گیا۔ تے ایہدے وچ کوئی نسل نکلے نا۔ نکلے نا، تاکہ گرپ روے۔ ہاں، گرپ روے، گرپ بن جائے گا، موہرے گرپ ہی سمجھ۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ پورا رندائی نال ایہہ سدھا ہو رہیا۔ سدھا ہو رہیا۔ ونگا سی تھوڑا جیہا۔ تے ہور رندا لاؤن چ مینوں ایہہ فائدہ، اگر میں چاہندا تے اس طرح وی کر سکدا سی۔ ہاں، ہاں۔ میں اس لئی محنت کر رہیا کہ تھوڑا صفائی آئے۔ دستہ وی سدھا ہو جائے۔ ہو جائے گا اور صفائی وی، صفائی وی آ جائے۔ پورا گول ہوئے گا۔ صحیح ہو گئی۔ ٹھیک ہو گئی۔ ٹھیک ہے، محنت تاں فیر ہیگی، ظاہر ہے۔ ہاں جی۔ لو جی، ہن کہلاڑی دا دستہ بن گیا۔ ہن بھائی جعفر ایہنوں ٹھوک رہے نیں تاکہ فائنل ہو گئی، یعنی کہ ساڈی ایہہ۔ تھوڑی جیہی کٹ دیندے نیں آری نال تاکہ ایہہ مضبوط ہی روے۔ اینڈ توں نا ایہنوں گول کر رہے نیں، اوہ کٹی اس واسطے تاکہ کسے چیز ٹکرائے نہ اگلی سائیڈ توں۔ ہن اوہ گول ہو جائے گی، فیر زبردست ہو جائے گی۔ اچھا، ایہہ چھل چھل نہ لگ جائے، ایہدے واسطے آہ اتے ریتی جیہی ماراں گے تاکہ صفائی ہو جاوے، ہتھاں تے چھل چھل جیہڑی نا ایہہ نہ لگ جاوے، اس واسطے مار رہے آں تاکہ ہتھ وی زخمی نہ ہووے۔ لو جی، کہلاڑی دا دستہ بالکل تیار ہو گیا، مزیدار بن گیا، یعنی کہ روح نال دستہ بنایا، جیہنوں کہندے نا روح نال کم کیتا، ایہہ روح نال بھائی جعفر نے کم کیتا۔ بڑا ہی مزیدار کم تے دل خوش ہو گیا دیکھ کے دستہ۔ لو جی، آہ بچہ لے کے آیا داتی پٹھے وڈھن والی، تے ایہہ داتی ہن تیز کرنی۔ لو جی، ہن داتی دے نا دندے کڈھن لگے۔ آہ بچہ لے کے آیا پٹھے وڈھن والی داتی، تے ہن اوہ بھائی جعفر جیہڑے اوہ دندے کڈھ رہے۔ آہ دیکھو۔ لو جی، ایہہ دیکھو داتری دے جیہڑے دندے آ نا، اوہ نکل گئے۔ ایہہ دیکھو، ایہدے نال ہن جا کے بچہ جیہڑا پٹھے وڈھے گا تے جلدی جلدی وڈھ لے گا، تاکہ کھڈی داتری سی تے اوہ چلنی نہیں سی۔ لو جی، بھائی جعفر نے مینوں دستہ بنا دتا، تہانوں ایہہ وی سارا دکھایا۔ بچہ اک داتی لے کے آیا، تہانوں اوہ وی دکھائی دندے کداں کڈھی دے پٹھے وڈھن والی۔ تے بھائی جعفر بڑی ہی محنت نال، یقین کر، جو دستہ بنایا تے روح راضی ہو گیا، روح نال کم کیتا۔ تے ایہناں نوں ہن اسیں سلام کرنے آں تے ملدے آں، تے مل کے انشاءاللہ تعالیٰ نیکسٹ ایہہ بڑیاں چیزاں اچھیاں اچھیاں بناندے آ تے اسیں اوہ وی تہانوں دکھاواں گے، کی کی چیزاں جیہڑیاں تہانوں نہیں دیکھیاں تسیں، تہانوں نہیں پتہ۔ تے اسیں ہن بھائی نوں ملدے آں۔ اچھا بھائی جعفر، خوش رہو، آباد رہو، اللہ حافظ۔ دل خوش ہو گیا، یقین کرو۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تے بڑی دیر لا کے آئے تسیں۔ ہیں؟ بڑی دیر لا کے آئے تسیں۔ تے میں بیگم صاحب دستہ پوان گیا سی، میں کیہڑا شربت پین گیا سی؟ دستہ دیکھیا نہیں توں کنا پیارا بنیا؟ آہ دیکھ، آہ کنی پیاری دستہ کہلاڑی اوہنے بنا دتا، آہ دیکھ، روح راضی ہو جائے۔ خوبصورت بنایا۔ تے فیر ظاہر ہے ٹائم ہی لگنا سی ایہدے تے۔ اج دا ساڈا ایہی ولاگ سی، میرے بھین بھرا پسند آیا ساڈے چینل لائک کریے، شیئر کریے، سبسکرائب کریے اور اپنی فیملی ضرور شیئر کریے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ خدا حافظ۔ میرے لئی وی خدا حافظ، خدا حافظ، بائے بائے، ٹاٹا، بائے بائے۔ میرے بھین بھائی نوں لو یو، بہت نائس ہو تسیں۔